خالق کائنات نے ارشاد فرمایا، ورفعنا لک ذکرک۔ اے حبیب، اساں تیری خاطر تیرے ذکر نوں بلند فرما چھوڑیا۔ جنہاں ذکر رب بلند فرمایا، آدم علیہ السلام توں لے کے جناب عیسیٰ تک 1,23,999 انبیاء اپنے اپنے دور دے اندر اپنے اپنے امتیاں نوں اس نبی دی آمد دیاں بشارتاں دیندے جان، حتیٰ کہ جدوں آ جائے، پھر اک وقت آوے جدوں معراج آلی رات اوہدے پچھے نماز پڑھن دی توفیق وی میسر آ جائے۔ جو میرے آقا سلام پھیرن، سارے نبی حضور دی شان دے خطبے پڑھن، جنہاں سارے خطبیاں دا اگر خلاصہ بیان کریے تے سارے یہی کہہ رہے سن کہ یا مصطفیٰ خیر الوریٰ، تیرے جیہا کوئی نہیں، کنوں کہواں تیرے جیہا، تیرے جیہا کنوں کہواں۔ کنوں کہواں تیرے جیہا، تیرے جیہا۔ بس ایہی پیغام دین آیا، جیہدے ورگی جناب اعلیٰ ذات رب دی مخلوق وچوں کوئی نہیں ہے، جیہدے ورگی بات اللہ دی مخلوق وچوں اوہدے برابری دی کوئی نہیں ہے۔ اللہ نے کتنا کرم فرمایا، اوہ شاناں والا رسول سانوں عطا فرمایا۔ جدوں اوہ تشریف لے آئے، ایہہ بابا جی فرماندے سن، ایہہ گلاں تے جناب منافقانہ ہوئیاں کہ حکمران صرف اتنی گل کرن کہ حضور آئے تو دل جگمگائے، صرف دل نہیں جگمگائے، جدوں حضور آئے دل وی جگمگائے، جدوں حضور آئے حکومتاں وی جگمگائیاں، جدوں حضور آئے بازار وی جگمگائے، جدوں حضور آئے عدل دے نال عدالتاں وی جگمگائیاں، جدوں حضور آئے اس ویلے حیا دے نال معاشرہ وی جگمگایا۔ پھر اک گل نہیں کرنی چاہیدی کہ دل جگمگائے، پوری گل کر۔ جدوں حضور آ گئے، ہر شے چمک اٹھی ہے۔ حتیٰ کہ سیدہ آمنہ فرماندیاں نے، مشرق دے جانور مغرب ول دوڑے، مغرب دے جانور مشرق ول دوڑے، اک دوجے نوں مبارک دیندے جا رہے نے تے کہندے کی جا رہے نے؟ مبارک ہووے، حضور آ گئے۔ اک دوجے نوں مبارکاں دے رہے نے۔ اور آسمان توں جھنڈے لے کے جبریل آیا، اک مشرق جھنڈا لایا، اک مغرب جھنڈا لایا، اک جھنڈا کعبے دی چھت تے لایا، تاکہ دنیا نوں پتہ چلے، جتھے تک کائنات شروع جتھوں ہو رہی ہے، جتھے تک ختم ہو رہی ہے، اوہ ساری حکومت۔ خانہ کعبہ دے چھت تے جھنڈے لان دا مطلب ایہہ ہے، جتنی کائنات دے اندر دنیا اینوں قبلہ منے گی، اوتھے اوتھے تک محمد عربی دی حکومت ہووے گی۔ بس ایہی گزارش ہے، تساں رسول اللہ دے دین نوں جناب اعلیٰ تخت تے لے جانا ہے، سرکار دے دین نوں جناب اعلیٰ تخت تے لے آنا ہے، تے دسنا ہے، جیہڑا ملک حضور دے ناں تے بنیا ہے، اس ملک دے اندر نظام وی حضور والا چلے گا۔ جیہڑا ملک نبی دے ناں تے بنیا، اس جگہ تے نظام وی مصطفیٰ والا چلے گا۔ بس اتنی جیہی گزارش ہے، ایہدے واسطے جدوجہد کرنی ہے۔ جدوں اسی بلانے آں کہ آؤ لبیک نال، پھر کئیاں نوں پریشانی لگ جاندی ہے، مولوی صاحب، ٹریے تے سہی لبیک والے نال، پر اسی مصروف بندے آں، ساڈے کول اینا ٹائم کوئی نہیں ہے۔ کئی کہندے نے، مولوی صاحب، تہاڈے مگر یا پولیس ہوندی ہے یا تسی پولیس دے پچھے ہوندے ہو، انہاں دوواں کماں توں علاوہ تہانوں کم نہیں آندا۔ میں انہاں نوں کہنا چاہنا، اک واری اپنے گریباناں وچ جھانکو، اپنے آپ توں پچھو، سانوں چھڈ دیو، اپنے اندر دے مسلمان توں پچھو، کیا اجے تہاڈے تے اوہ وقت آیا ہے جیہڑا وقت رسول اللہ نے دین واسطے دیکھیا ہے، یا اوہ وقت آیا ہے جو صحابہ نے دین واسطے دیکھیا اے۔ پچھو اپنے آپ کولوں، کیا جیویں حضور نماز پڑھ رہے سن تے مشرکین نے حضور دے گلے دے اندر کپڑا پا کے اوہنوں اتنا وٹیا کہ حضور دا چہرہ وی سرخ ہو گیا تے اکھاں وی سرخ ہو گئیاں، کیا تہاڈے نال وی انج ہویا اے؟ تے جواب آئے گا، اتنا تے نہیں ہویا۔ کیا تہاڈے نال وی انج ہویا کہ جیویں حضور نماز پڑھ رہے ہو، آپ دے مبارک پشت انور تے اوجھڑی رکھ دتی گئی جانور دی، تے فیر جناب اعلیٰ کافراں نے تاڑیاں مار کے ہنسی اڑائی، کیا تہاڈے نال انج ہویا اے؟ اندروں پچھ کے دسو، جواب آئے گا، انج تے نہیں ہویا۔ فیر میں سوال کرنا، کیا تہاڈے نال انج ہویا اے کہ تہاڈے سیاسی مخالفین تہاڈے گھر دے اگے کوڑا سٹ جاون؟ کیا تہاڈے نال انج ہویا اے؟ نہیں جی مولانا، انج تے نہیں ہویا۔ فیر کیا انج ہویا اے جیویں بلال دے گلے وچ رسیاں پا کے مکے دیاں گلیاں وچ گھسیٹیا گیا اے، جناب اعلیٰ چمڑی اتر گئی اے، کئی جگہ توں بدن چھلیا گیا اے، فیر جناب اعلیٰ کولیاں دا بستر بنا کے، سمجھ لے، ایویں زمین دے اُتے کولے جناب اعلیٰ لا کے، فیر جناب لتاں باہواں توں پکڑ کے بلال نوں اُتے لٹایا گیا۔ کیا تہاڈے نال وی انج ہویا اے؟ آکھیا، نہیں مولانا، اتنا تے نہیں ہویا۔ کیا تہاڈے نال اتنا ہویا اے جیویں بی بی زنیرہ دے سر تے ڈنڈے مار مار کے انہاں دی بینائی ضائع ہو گئی؟ رات ہوئی تے رو کے کہندیاں نیں، مالکا، کافر ویکھ نا کہہ رہے نیں ساڈے خداواں نوں نہیں مندی، تائیں تے انھی ہو گئی اے۔ اے میں جاندی آں، اکھاں دین والا وی توں ایں تے لین والا وی توں ایں۔ اک واری مینوں اکھاں موڑ دے، میں سویرے انہاں نوں دساں، تساں اکھاں دا نقصان کرنا جاندے ہو، میرا رب ہر نقصان پورا کرنا جاندا۔ کیا تہاڈے نال انج ہویا اے؟ آکھیا، نہیں مولانا، اتنا تے نہیں ہویا۔ فیر کیا تہاڈے نال انج ہویا اے جیویں حضرت خباب ابن الارت جیسے لوہاراں دا کم کرن والے اک حضور دے خادم دے سر دے اُتے سلاخاں تتیاں کر کے آ کے ام انمار نے سر تے لائیاں، وال سڑ گئے، سر دی جلد سڑ گئی، بے ہوش ہو گئے۔ جدوں ہوش آئی، اوہنے کہیا، ہاں، کلمہ چھڈنا اے کہ نہیں؟ اوہنے کہیا، بالکل وی نہیں، کیونکہ جے کر یار دے نام دا ملے طعنہ، جھولے بھا لئیے تھلے سٹیے نہ۔ جے کر یار دے نام دی ملے سولی، ہاں، جھوٹا لے لئیے پچھاں ہٹیے نہ۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ سوال اتنا اے، کیا تہاڈے نال اوہ سارا کجھ ہویا اے؟ جواب آندا اے، نہیں ہویا۔ فیر کیہڑی چیز دے نخرے نیں؟ فیر کیہڑی چیز اے جیہڑی جناب اعلیٰ تہاڈے توں ہو نہیں سکدی؟ اج فیر کہندے نیں، تیرے ہوتے ہوئے جنم لیا ہوتا۔ او جیہڑا اج حضور دے ناں تے پرچی نہیں دے رہیا، حضور دے ناں تے ووٹ دیندیاں اوہنوں موت پیندی اے۔ جس ویلے سدھے تیر تے سدھیاں تلواراں سامنے سن، کیا اوہنے حضور نال کھڑا ہونا سی؟ اوہنے صحابہ نال کھڑا ہونا سی؟ نہ مسلمانو، چنگا او رہیا اے جیہڑا ہر اوکھے ویلے حضور دے دین نال کھڑا ہو گیا۔ بابا جی اک گل کہندے ہوندے سن کہ دین نے صحابہ دے قرضے نہیں رکھے، تہاڈے رکھ لئے؟ ارائیں برادران نے جتنی اج دی محفل وچ خرچہ کیتا اے، ایہہ سارا نہیں، پورے پاکستان نہیں، پورے عالم اسلام نے جنا خرچہ میلاد دا کیتا اے، اوہ سارا جوڑ لو، اونی ایندی اہمیت نہیں جتنا بلال پاک دے 1 درہم دے خرچے دا اللہ دے نزدیک اجر ہے۔ ایہہ میں نہیں کہہ رہیا، ایہہ میرے آقا مولا نے فرمایا۔ فرمایا، میرا صحابی 1 درہم خرچ کرے تے بعد چ آن والی میری امت احد پہاڑ دے برابر سونا خرچ کرے، فیر وی میرے صحابی دا مقابلہ نہیں ہو سکدا۔ تے میرے بابا جی فرماندے ہوندے سن، جنہاں نے حضرت عثمان غنی دی طرح سارا، سمجھ لو کہ جہاد دے واسطے اپنا مال وقف کیتا، صدیق اکبر دی طرح جھاڑو دے کے سوئی تک وی لے کے آ گئے، تے حضرت سیدنا فاروق اعظم آپ اپنا ادھا مال لے کے آ گئے اور صحابہ نے جو کچھ ہے سی دین واسطے پیش کیتا۔ بابا جی فرماندے سن، دین نے انہاں دے قرضے نہیں رکھے، تہاڈے رکھ لوے۔ دین نے انہاں نوں نوازیا ہے، جویں نوازن دا حق ہوندا، تہاڈے ساڈے قرضے رکھ لے؟ ساڈے تہاڈے چند لکھاں دی اوقات کیا ہے کہ جیہڑے ایندے قرضے جناب اعلیٰ مالک نے رکھ لینے نیں؟ تسی حضور واسطے لکھ لاؤ گے، مالک نے کروڑ دینا ہے۔ اندر یقین ہونا چاہیے۔ تسی حضور واسطے تھوڑی جہی تکلیف گوارا کرنی ہے، میرے مالک نے تہاڈے واسطے خوشیاں دے در کھول دینے۔ حدیث شریف سناندے سن بابا جی، پھر اس توں بعد نتیجہ کڈھدے سن۔ فرمایا، میرے آقا مولا پانی پین لگے، پیالہ مبارک چکیا تے اک صحابی دی نظر پئی کہ پیالے چ ککھ ہے۔ کہندا، حضور، ذرا مینوں دینا نا پیالہ۔ پیالہ لے کے تے ککھ سٹے باہر، تے صاف پانی حضور دی بارگاہ چ پیش کر کے کہندے نیں، حضور، ہن پیو۔ صرف ککھ کڈھے پانی چوں۔ حضور نے دعا دتی، اللہم جملہ، یا اللہ، اینوں سوہنا بنا دے۔ تے صحابہ کہندے نیں، اسی اوندی 70 سال دی عمر دیکھیا، عمر 70 سال سی، چہرے تے ہتھاں تے اک جھری وی نہیں سی، انج لگدا سی جویں 17-18 سال دا منڈا ہوندا۔ تے بابا جی فرماندے سن اس حدیث توں بعد، فرمایا، یار، جیہڑے اک ککھ کڈھن دے اُتے ایڈی وڈی دعا دیندے نیں، حضور دے ناں تے کوئی پرچے کٹائے، ماراں کھائے، اوہنوں کتنیاں وڈیاں دعاواں دیندے ہون۔ سوچو تے حضور دے نال، میرے آقا مولا دے دین نال کھڑے تے ہو۔ دین دی گل آوے تے ہر اک نوں پھر چاچا، ماما، تایا یاد آ جاندا، رشتہ دار یاد آ جاندا۔ سارے رشتہ داراں جدوں مٹی پا کے آ جانی ہے، کم میرے آقا مولا نے آنا۔ سارے رشتہ داراں نے جدوں چھوڑ کے واپس آ جانا ہے۔ پہلے اک دور ہوندا سی، کم از کم مرن والے دا غم 40 دن تے ہوندا سی کہ علاقے دے اندر ٹی وی نہیں سی چلدا، ریڈیو نہیں سی چلدا، کہ لوگ کچھ حیا کردے ہوندے سن۔ ہن تے جیہڑے گھر میت پئی ہوندی ہے، نال دے کمرے دے اندر اوتھے ٹی وی چل رہیا ہوندا۔ ٹی وی بند وی کروا دیو تے ایہہ جیہڑا نال لئی پھرنے آں، ایہہ تے نحوست ایندی ہے کہ تسی کوئی شے دیکھنی ہے، نہیں دیکھنی۔ انہاں مشہوریاں تے گانے واجے ہر شے تہاڈے ہتھ چ، تہاڈا کنٹرول نہیں، کنٹرول اگلے والے۔ تے مینوں تسی دسو، قبرستان دے اندر کھلوتے دنیا جھوٹ بول رہی ہوندی ہے، اگے جنازہ پیا ہے۔ ہاں جی، میں بس ایہہ بینک لین لگا تے بس تھوڑی دیر جناب تہاڈے کول آ رہے نیں پیسے۔ جو قبرستان جنازہ سامنے دیکھ کے جنہوں خدا یاد نہ آوے، اس قوم توں توقع رکھنا کہ جناب ایہہ قوم آ کے ملک دی تعمیر و ترقی واسطے کردار ادا کرے گی۔ کچھ اپنے آپ نوں وی بدلو، کچھ اپنے وی کردار بدلو۔ ایویں حالات نہیں بدلنے، اپنے آپ نوں وی بدلو۔ اپنے آپ نوں بدلن دا اکو طریقہ ہے، رسول اللہ دا دین اپنے تے وی لاگو کرو تے ملک تے نافذ کرن دی کوشش کرو۔ اچی بولو، غصہ کر گئے ہو؟ میں تے جے کرنی ہے تقریر کرو، تسی تے ہنے تہاڈا حال دس رہے کہ ہن سلام پڑھ لئی۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ توجہ۔ ساڈا مقصد صرف اتنا ہے کہ حضور دے دین نال کھڑے ہو۔ ایندے وچ تہاڈی وی عزت ہے، ساڈی وی عزت ہے۔ اور جس ٹائم حضور دا دین آ جائے، اوندے مد مقابل جتنی مرضی کوئی طاقتور سدان والا بندہ ہوئے، اوہنوں اک پاسے کر دے، اوہنوں آکھو، تو کچھ نہیں، میرے آقا مولا دا دین سب کچھ ہے۔ یہی ایمان دی علامت۔ پڑھیے قرآن۔ سبحان اللہ۔ ہاں، ایہہ بصرہ کالونی۔ آؤ پھر تہانوں حضرت خواجہ حسن بصری دی گل سنائیے۔ واہ واہ۔ ایہہ تاں سنا رہے ہاں، مالک دی مرضی ہے نا کہ جس ٹائم چاہوے دل بدل دے۔ آپ دے غلام نیں جنہاں دا ناں ہے حبیب عجمی۔ کی نام ہے؟ بہت بڑا، اپنے توبہ توں پہلے پہلے بہت بڑا سود خور سی، سود دا کم کردا سی۔ تے تہانوں پتہ ہے کہ سود دا کم کرن والے بندے دا دل بڑا سخت ہو جاندا ہے، اوہنوں کسے تے رحم نہیں آندا۔ اوہدی پوزیشن وی ایہی۔ اک گھر گیا تے بندہ جناب اوہنوں دیکھ کے لک گیا۔ دروازہ کھڑکاندا ہے، کہندا، جی پیسے دیو۔ جی پیسے تے کوئی نہیں۔ اوہدی بی بی کہندی ہے، ساڈے کول تے کوئی چیز نہیں ہے، بکری دی اک سری ہے، ایہہ وی کسے نے صدقے دی بھیجی ہے ساڈے گھر، ہور تے کوئی شے گھر چ ہے ہی نہیں۔ اوہنے کہیا، تسی تے ہے ہی غریب ہو، چلو ایہہ ہی دے دیو، چلو کچھ نہ کچھ تے میں وصول کر کے جاواں، میں ایویں خالی ہتھ تے نہ جاواں۔ اوہ لے گیا۔ گھر پکان لگا تے فیر جدوں رب توفیق دیوے نا، حضرت مولا علی المرتضیٰ توں کسے پچھیا سی، بندے تے مصیبت آندی اے، پتہ کیویں لگے گا کہ کیہڑی مصیبت آزمائش اے تے کیہڑی رب تعالیٰ دے طرفوں بندے تے عذاب اے؟ آپ نے فرمایا، جس تکلیف توں بعد بندہ رب دے نیڑے آ جائے، سمجھو مومن واسطے اوہ آزمائش اے۔ تے جیہڑی تکلیف توں بعد بندہ رب توں ہور پرے ہو جائے، نہ نماز دا، نہ روزے دا، نہ تقوے دا، نہ ذکر دا کوئی خیال نہ رہوے، سمجھ لو اللہ دے طرفوں عذاب سی کہ اللہ نے اوہنوں ہور دور کر دتا۔ پیر کبیر شاہ صاحب، میں ایہہ بڑی بڑی دنیا دیکھی تے رب تعالیٰ نوازدا اوہناں لوکاں نوں اے جیہڑے اوکھے ویلے رب نوں یاد کرن۔ آئیے جناب اعلیٰ، گھر دے اندر لے کے آیا اے، اوہ سیخ جدوں پکن واسطے جناب اعلیٰ رکھی گئی اے، چلھے دے اُتے ایویں ڈھکن چکیا اے، شاید پک گئی ہووے، تے دیکھیا اللہ تعالیٰ نے اوہناں دے اُتے اک آزمائش بھیجی۔ اچانک اوہ ساری ہانڈی خون تبدیل ہو گئی اے۔ اوہ عورت روون لگ پئی، اوہنے کہیا، ظالما، کاش توں ہنے سدھر جا، سود اللہ نبی نال جنگ اے، رب نے تینوں ایتھے شکل دکھا دتی اے، اگے پتہ نہیں کی ہونا اے، توبہ کر جاؤ۔ جناب اعلیٰ، اوہنے سوچیا، دل چ خیال آیا، کیوں نہ میں دین سکھاں، کیوں نہ میں جناب اعلیٰ اللہ دی جانب آواں۔ کتنی دیر تک سود کھاواں گا، کتنی دیر تک اللہ رسول نال جنگ والے راہ تے چلاں گا؟ ایویں نکلیا توبہ دے ارادے نال، توبہ دے ارادے نال نکلیا۔ اجے محلے دے بالاں نوں پتہ کوئی نہیں کہ جناب ایہہ کی کرن جا رہیا اے۔ جا رہے ہو، رستے چوں نکلیا تے بال کہندے رہے، اوئے پاسے ہو جاؤ، پاسے ہو جاؤ، سود خور آ رہیا اے، ایہہ نہ ہووے ایہدے پیراں دی مٹی ساڈے تے پے جائے، اسی وی دوزخ وچ چلے جائیے۔ بڑا رویا، کہندا، یا اللہ، اتنا نفرت کردے نیں میرے کولوں بچے وی، اتنا مخلوق میرے توں نفرت کردی اے۔ تے جناب چلدا چلدا جناب خواجہ حسن بصری کول آیا، آ کے کہندا، کیا میری توبہ قبول ہو سکدی اے؟ فرمایا، سچی کریں تے یاد رکھ، 70 ماواں دا پیار کٹھا کر، تے مالک ایہدے توں وی زیادہ اپنے بندے نال پیار کردا اے۔ اپنے بندے نال بڑا پیار کردا اے۔ سچ مچ دے اندر توبہ سچی کر، دکھاوے والی نہ ہووے، سچی ہووے تے اوہدی رضا واسطے ہووے، کیونکہ رحمت دا دریا الٰہی ہر دم وگدا تیرا، جے اک قطرہ بخشیں مینوں تے کم بن جاندا میرا۔ توبہ کیتی سچی۔ اوتھے رہے، دین سکھے، دین دے بنیادی احکام سکھے، اللہ رسول دے دین دے نال چلن دا وعدہ کیتا۔ 2 دن، 4 دن، 5 دن، 8 دن، 10 دن۔ فیر خیال آیا گھروں چکر لاواں تے واپس آ رہیا اے۔ اتنی دیر اس علاقے چ پتہ چل گیا اے کہ حبیب عجمی نے سود چھڈ دتا اے، حضور دے دین دی نوکری چ آ گیا۔ ایہہ یاد رکھ لو، کوئی اوہدے راہ تے آوے سہی، خدا دی قسم اے، اوہ کلا گناہ نہیں بخشدا، بلکہ فیر اوہ گناہاں والی لائن نوں نیکیاں چ وچ بدل دیندا اے۔ اوہ فیر پچھلیاں دے اُتے جناب اعلیٰ لیکاں پھیر دیندا اے، اوہ اگلے پچھلے بہتر جناب کر دیندا اے۔ اجے تہاڈے ہتھ چ، تہاڈے ہتھ چ کاپی اے عملاں دی، تہاڈے ہتھ چ پینسل اے کردار دی تے قوت دی، تے اوہدے پچھے جناب اعلیٰ اک ریموور لگا اے، ربڑ لگا ہویا توبہ و استغفار دا۔ تسی اس ٹائم جو دل کرے لکھی آؤ، تے جس ٹائم تہاڈا اس زندگی دے اندر موت تے سکرات توں پہلے پہلے مالک کریم دی بارگاہ دے اندر سچی نیت نال آنا اے نا، تے اس توبہ تے استغفار دے ربڑ نال اوہ مٹ جانا اے۔ تے سکرات شروع ہون توں بعد فیر کوئی پچھتاوے کہ ہائے میں کیوں عمران خان دے جلسے نچدا رہیا، ہائے میں کیوں جناب نون لیگ نال، غازی ممتاز دے قاتلاں نال کھلوتا رہیا، میں کیوں بلے آلیاں نال، آسیہ ملعونہ دے ساتھیاں نال کھلوتا رہیا، میں کیوں جناب تیر آلیاں نال، نبی دے دین دے ویریاں نال کھلوتا رہیا۔ فیر پچھتاوا اوندا کوئی فائدہ نہیں۔ اج موقع اے حضور دے دین نال کھڑا ہو۔ کنہاں دے نعرے لا رہے ہیں؟ ساریاں جماعتاں غور کر، کوئی زرداری دے، کوئی جی اے بھٹو دے نعرے لائے، کوئی میاں دے نعرے لائے، کوئی عمران دے نعرے لائے۔ ساڈی جماعت وچ آ، کوئی ساڈے لیڈر دے نعرے نہیں لگدے، نعرے حضور دے لگدے۔ جدھر جا یا لبیک دا نعرہ ہووے گا یا ہووے گا تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ایہہ نہ ہووے کہ فیر پچھتاویں بعد وچ کہ ہن مر گیا تاں او ہو ہو۔ اک واری مینوں فیر بھیج تے میں تیرے حبیب دے نعرے لاواں۔ میاں صاحب فرماندے نیں، چٹی چادر عملاں والی تے داغ نہ لاویں جانیا، حشر دیہاڑے فیر نہ آکھیں، ہائے ربا کی بنیا۔ واپس آ رہے نیں، اوہی گلی اے، اوہی بچے نیں، اوویں کھیڈدے پئے نیں۔ حبیب عجمی گزر ہوئے تے اوہی بچہ کہندا اے، او بچیو، کھیڈ بند کر دیو، ادب نال کھڑے ہووو۔ ایہہ ہن سود خور نہیں رہیا، رب دا یار بن کے آ رہیا اے۔ متاں ساڈے پیراں دی مٹی ایہدے تے پوے تے اسی گناہگار ہو جائیے۔ اچی بولو۔ رب عزتاں دیندا اے، کوئی عزت والے نبی نال چلے تے سہی۔ رب عزتاں دیندا اے، کوئی دین نال چلے تے سہی۔ اچی بولو۔ اے میرے یار سید مجاہد شاہ صاحب میرے نال جیل یاترا وی کر آئے، اٹھ پرچے وی کرا آئے۔ ہن مجاہد شاہ صاحب نوں پہلے صرف علاقے یا کم از کم چھجوکی دے لوگ جاندے سن، جناب ایہہ مجاہد شاہ صاحب نیں جناب، تے ایہہ چھجوکی رہندے نیں۔ تے اس وقت کورٹ کچہری والے وی جاندے نیں کہ فاروق الحسن دا مقدمے بال جی مجاہد شاہ۔ اس ٹائم ملک توں باہر والے بندے وی جاندے نیں کہ جناب ایہہ جی فاروق الحسن دا یار اے مجاہد شاہ۔ گل ایہہ ہے، کوئی حضور دے نام دے اُتے جائے سہی، میرے رنگا جناب ککھاں توں ہولا بندہ۔ میں اسلام نوں دتا کی اے؟ میں اسلام نوں پچھلیاں اگلیاں ساریاں جیلاں قیداں ملا کے اک سال نہیں دتا پورا، میں تہانوں گارنٹی نال کہندا۔ ڈی چوک دے دن توں لے کے تے دھرنے تے تمام تکلیفاں ایہہ کٹھیاں کرو نا، اسی سال نہیں دتے، 6 مہینے، 8 مہینے، 10 مہینے لا لو۔ لیکن اسلام نے اوہدے بدلے دے اندر جو سانوں عزت دتی ہے، اوہدا اسی تہانوں اندازہ ہی نہیں دس سکدے کہ اسلام نے سانوں وقار کتنا عطا فرمایا۔ تہانوں باقی دے پچھے چلے جاؤ۔ ایہہ مریدکے دے ایس ایچ او صاحب دی، مریدکے والے کہندے نیں بڑی عزت ہے، ڈی ایس پی دی بڑی عزت ہے۔ ایتھے میں تہاڈے کولوں پچھاں نا کہ پاکستان دے اس ٹائم جناب اعلیٰ، پنجاب دے، سوری، پنجاب دے اس ٹائم I جی کون نیں؟ ادھے توں زیادہ، بلکہ 80% لوکاں توں زیادہ پتہ نہیں ہونا کہ جناب آئی جی پنجاب دا ناں کی ہے۔ تے ایسے مجمع دے اندر میں نکے بال توں وی پچھاں، ممتاز حسین قادری کون سی؟ اچی بولو۔ اک جناب مزدور دیہاڑی دار توں وی پچھاں بھئی ممتاز قادری کون سی؟ اوہنے کہیا ہے سپاہی سی، لیکن حضور دے ناں تے نوکری زندگی وار گیا ہے۔ تے پھانسی دا پھندا سامنے سی تے نعرہ فیر وی لاندیاں پھانسی چڑھ گیا، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ آخر کی وجہ ہے کہ آئی جی پنجاب دا ناں کوئی نہ جانے تے جناب اعلیٰ کانسٹیبل دا ناں بچہ بچہ جانے؟ وجہ صرف اتنی ہے کہ اس کانسٹیبل نے جناب پھندا دیکھ کے ہی آکھیا، کروں تیرے نام پہ جاں فدا، نہ بس ایک جاں، دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں، کروں تیرے نام پہ جاں فدا۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ ہن تو فاقتلوہ، فاقتلوہ۔ نعم۔ تاجدار ختم نبوت۔ اس واسطے حضور دے دین نال کھڑے ہو۔ یاد رکھ لینا، قبر وچ ایہہ جیہڑے تہاڈے نام نہاد لیڈر بنے پھردے نیں نا میڈیا دے ذریعے، انہاں وچوں کسے اک وی تیرے کم نہیں آنا، کم میرے آقا مولا نے آنا۔ جیہڑے محلے دے اندر رشتہ دار، دوست، سجن بیلی بڑے دعوے کردے پھردے نیں، میں تیرے جاں نثار تے دوست، انہاں وی مٹی پا کے مڑ آنا اے۔ قبر دے اندر تیرے نال کسے دفن نہیں ہونا۔ یاد رکھ، اس جگہ دے اندر کسے تیرے کم آنا اے تے اوہ میرے آقا مولا دی محبت نے تیرے کم۔ ایہہ جناب تے منحصر اے کہ جناب کتھے کھڑے ہوئے۔ ایہہ جناب تے منحصر اے کہ جناب کیہڑی پارٹی نال کھڑے ہوئے، کیہڑی جماعت نال کھڑے ہوئے۔ ویسے تو ہم سنی ہیں، ویسے ہم میلاد مناتے ہیں، لیکن سیاسی طور پہ ہمارا پی ٹی I سے تعلق ہے، سیاسی طور پہ ہمارا نون سے تعلق ہے، فلاں سے تعلق ہے۔ ایہہ کیہڑی جناب اعلیٰ سنیت اے جیہڑی دین دے دشمناں نال کھلوتی رہندی اے؟ ایہہ کیہڑی سنیت اے، سانوں ای دسو، جیہڑی گستاخان رسول نوں پروٹیکشن دیندی اے؟ ایہہ کیہڑی سنیت اے جیہڑی جناب کشمیر پورے دا پورا، سمجھ لو، ہڑپ کر لوے انڈیا، اوہدی واری تے چار پنج جمعے کہندی اے دھپ وچ ادھا ادھا گھنٹہ کھلوتو، تے اپنی واری آوے تے ویہڑا پٹ مارے، پورے ملک دے اندر جناب پٹکار پا دیوے، اس گلی روندا جا رہیا، اس گلی روندا جا رہیا، غلامی نامنظور، نامنظور، نامنظور۔ بندہ پچھے، اونتری دیا، جس وقت کشمیر گیا، ایندا ادھ وی رولا پاندا تے کشمیر آزاد ہو جانا سی، جتنا اپنے واسطے رولا پایا، اپنی حکومت واسطے رولا پایا اے، اتنا کشمیر واسطے رولا پاندا تے شاید ایہہ ہے کہ ایہہ ساریاں چیزاں دس گئے نیں کہ میرے آقا مولا دا دین امامت وی سکھاندا اے تے حکومت وی سکھاندا اے۔ صحابی نبی، ہر صحابی نبی جنتی۔ ابو بکر و عمر بھی جنتی۔ تاجدار ختم نبوت۔ اینی جیہی گل اے کہ حضور دے دین نال کھڑے ہووو۔ ایہہ دین کسے دے قرضے نہیں رکھدا، ایہنے تہاڈے وی قرضے نہیں رکھنے۔ کسے نوں شک ہووے، میں چودھری ہاں، میرا قرضہ رکھ لے گا۔ او خدا دیا بندیا، توں چودھری ایں تے لوکاں دے اندر تیری برادری دا اک نام اے۔ بابا جی فرماندے سن، کسے چودھری نے، مولوی نے، پیر نے، صوفی نے، وزیر نے حضور دی عزت تے پہرا نہیں دینا تے ایہہ نہ سمجھے کہ جناب پہرا نہیں ہووے گا۔ انہاں دی مرضی ہووے تے ترکھاناں دے علم و دین توں لے لین۔ اج تسی اندازہ لاؤ کہ 93 سال گزر گئے نیں۔ تسی اس ٹائم وی جاؤ نا، اللہ تہانوں توفیق دے، میانی صاحب قبرستان دے اندر تے وزیراں مشیراں دی قبر دے اُتے کوئی دیوے نہیں بل رہے، لیکن ترکھاناں دے علم الدین دی قبر تے اس ویلے وی روشنی وی ہے تے پھل وی پئے ہوئے۔ آخر کوئی نہ کوئی وجہ تے ہے۔ جیہڑے مالک رات دے اس پہر ترکھاناں دے منڈے دی قبر دے اُتوں دیوا نہیں بجھن دیندے، اوندا حق نہیں رکھدے، تیرا رکھ لین گے؟ تیرا حق رکھ لین گے؟ یارا، توں کھڑا تے ہو۔ اج جیہڑے لوکاں نوں ایہہ ہے کہ اسی جناب عزت دار لوک ہاں، میں انہاں عزت داراں نوں کہنا چاہنا، جٹو، گجرو، ملکو، ارائیو، خانو اور تمام برادریاں آلیو، سنو۔ حضرت فاروق اعظم دا دور اے، آپ بیٹھے ہوئے نیں منبر دے اُتے، بس مکن لگی اے تقریر۔ منبر تے تشریف فرما نیں تے لین لگی اے، بندے ایویں لین لگے نیں تے وچے حضرت ابو سفیان وی تے وچے باقی بڑے بڑے جلیل القدر صحابی۔ تے کسے کن چ آکھیا، حضور، بلال آیا۔ اچی بولو، کون آیا جی؟ بلال آیا اے۔ آپ نے فرمایا، جاؤ بلال نوں کہو، توں لینے نہیں لگنا، توں لین توڑ کے آ، توں وی آئی پی ایں، توں خاص ایں، توں لینے نہیں لگنا۔ جس ویلے بلال لین توڑ کے آئے، جناب ابو سفیان کہندے، ایہہ کیہڑی گل ہوئی جناب کہ غلام ابن غلام ابن غلام آوے تے لائناں توڑ کے آوے، وی آئی پی طریقے نال آوے، سپیشل گیٹ توں آوے، تے جے اسی جناب کلمہ نہیں سی پڑھیا تے ہزاراں لوک اودوں وی ساڈے مگر سن۔ اساں کلمہ پڑھیا، ہزاراں بندے ساڈی وجہ توں اسلام وچ داخل ہوئے۔ ساڈی واری آوے تے اسی لائناں لگ کے آئیے۔ سن فاروق اعظم دا جواب۔ آپ نے فرمایا، خاموش ہو جاؤ۔ اک دور سی، اسلام نے تہانوں وی آواز دتی سی، آ جاؤ۔ جدوں تساں اسلام دے مقابلے وچ تلوار لے کے رکاوٹ کھڑی کیتی، بلال اس ویلے اسلام دی خاطر ماراں کھا رہیا سی۔ اودوں جلدی آنا سی نا، اودوں ٹائم نال آ جانا سی۔ اج توں وی لائناں توڑ کے آندا۔ یاد رکھ، جنہیں اسلام واسطے پہل کیتی ہے، جنہیں ماراں کھادیاں نیں، اج لائناں لگیاں ہون گیاں، لائناں توڑ کے وی اوہی آون گے جنہاں دین واسطے ماراں کھادیاں۔ اس واسطے تہانوں کہہ رہے ہاں کہ ٹائم نال تسی سارے تحریک چ آؤ۔ ویسے تے حضور دا دین آنا ہی آنا ہے تخت دے اُتے انشاءاللہ، ایہہ تے آ کے رہنا ہے۔ لیکن تسی ٹائم نال آ جاؤ، بعد چ ایہہ نہ کہنا کہ جناب سانوں جناب جگہ نہیں ملی یا سانوں پچھے جگہ ملی ہے۔ اگے جگہ اوہنوں ملے گی بھائی جیہڑا ٹائم نال آ گیا۔ اے ہن اگے بچہ بیٹھا اے، اس بچے نوں کوئی چودھری پچھوں آ کے آکھے کہ توں جناب بال ایں تے توں پچھے ہو جا، میں اگے بیٹھنا، نہیں کہہ سکدا، کیونکہ اتنا اگر ہے سی تے اوہنے پہلے آ جانا سی۔ گل ایہہ اے، اسے طرح ہی مسجد دی نماز ہو رہی ہووے تے جماعت دے واسطے جناب صفاں بن رہیاں ہون، اگے ریڑھی والے بیٹھے ہون، صف ملی ہووے، پنڈ دا چودھری کیا، علاقے دے ایم این اے دی جرأت نہیں جیہڑا اوہنوں آکھے کہ اٹھ جا ایتھوں۔ اونج بدمعاشی کرے تے علیحدہ بات اے، لیکن حضور دا دین اجازت نہیں دیندا کہ اوہ کسے نوں آکھے توں ریڑھی والا ایں، میں ارباں پتی ہاں، میں ایتھے بہنا اے کیونکہ میرے کول پیسہ زیادہ اے۔ اسلام کہندا اے اگے اوہی بیٹھے گا جیہڑا پہلے آیا۔ ایہی تہانوں کہہ رہیا ہاں کہ تحریک لبیک یا رسول اللہ تہانوں حضور دے دین واسطے بلا رہی اے کہ حضور دے دین نوں تخت تے لیاؤ۔ ایہی تہاڈی، ساڈی، ساریاں دی، حتیٰ کہ ساریاں نسلاں دی عزتاں دا باعث اے۔ اور رہی گل دین دی، تے دین نے سدا رہنا اے، ایہہ میرا تہاڈا محتاج نہیں۔ کیونکہ کوئی گل باقی رہے گا، نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ نام شاہان جہاں مٹ جائیں گے، لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ تاجدار ختم نبوت۔ تے کوئی پیر، کوئی مولوی اس غلط فہمی نہ رہوے کہ اوہ کسے سیاستدان نال جا کے، دین دشمن نال کھلو کے عزت پا لے گا۔ نہ، نہ، قرآن کہندا اے، وللہ العزۃ ولرسولہ وللمؤمنین۔ عزت اللہ واسطے، اللہ دے رسول واسطے تے عزت ایمان آلیاں واسطے۔ ایمان دا معیار اللہ رسول دی عزت اے، کسے حکمران دی چاپلوسی نہیں اے۔ حکمران دیاں چاپلوسیاں نال ذلت لبھدی اے، رسول اللہ دی عزت دے پہرے نال ایتھے وی عزت لبھدی اے تے اگے وی عزت لبھدی اے۔ اللہ تعالیٰ بانیان محفل نوں، شرکائے محفل نوں، معاونین محفل نوں دوواں جہاناں دیاں برکتاں عطا فرمائے، انہاں دے مرحومین دی مغفرت فرمائے۔ جتنے وی رسول اللہ دی عزت واسطے، اچھا، اک شعر پڑھ دینا۔ جتنے حضور دی ناموس واسطے کھڑے رہے، مالک انہاں ساریاں نوں سوہنا اجر عطا فرمائے۔ اک گل یاد رکھنا پیاریو، بابا جی فرماندے سن، وقت دی ایہہ خوبی اے، سوکھا ہووے یا اوکھا ہووے، وقت لنگھ جاندا اے، لیکن ایہہ یاد رہندا اے کہ دین دے نال ساتھ کنے دتا۔ تہاڈا کم اے کہ تسی دین دا ساتھ دیو۔ ایہہ دین کتنا قیمتی اے کہ بس رسول اللہ کا دین حسن، جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود، آگ سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن۔ اور بابا فرماندا اے، کاف ککھاں دیاں کلیاں رہن کھڑیاں، چوندار حویلیاں ڈھہندیاں نیں، ویلے اوکھڑے سوکھڑے لنگھ جاندے۔ ہاں، گلاں یاد سجن دیاں رہندیاں نیں۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک یا رسول اللہ۔ اللہ تعالیٰ اپنے فضل نال دوواں جہاناں دے اندر حضور دے غلاماں دے اُتے اپنا کرم فرمائے۔